السلام علیکم مساء الخیر للجمیع یا رب اجعل حیاتهم تے دین نے اچھی آواز نال لوکاں نوں آکھیا اوئے لوگو میں تواڈے نبی دا دین ہاں میری خاطر تواڈے نبی نوں کڈیاں تے ٹرنا پیا میری خاطر تواڈے نبی دے کنیاں تے لوکاں نے سجدیاں وچ اوجریاں سٹیاں میری خاطر تواڈے نبی دے دن زخمی ہوئے احد و بدر نیاں تواڈے نبی جنگاں لڑیاں تبوک دے خندق دے مار کے سر کیتے اج یزید دی بیماری نے مینوں بیمار کر دیتا ہے اوے مسلمانوں آؤ تے میرا علاج کراؤ کسے نے دین دی آواز نہ سنی تے دین نے ویکھیا کہ میں بڑا ہوکا لایا ہے کسے میری آواز نہیں سنی کدرے اسے بیماری نال میں مر نہ جاواں لہٰذا میں اس دروازے تے جاواں جتھوں نکلیا سا اس شہر جاواں جتھوں آیا سا چلنیاں دین مدینے آیا تے حسین دے دروازے تے آ کے کہندا ہے او حسین میں تیرے نانے دا دین یزید دی بیماری نال بیمار ہو گیا ہاں تے آتے میری ہیلپ کر تے میرا علاج کراؤ کدرے بیماری نال میں مر نہ جاواں تے میرا تیرا رشتہ بڑا پرانا میرا تیرا تعلق بڑا پرانا تینوں بھی کملی والا لے کے آیا مینوں بھی کملی والا لے کے آیا میں کملی والے دے مدینے وچ پل کے جوان ہویا تو محمد دے سینے تے پل کے جوان آنا میرا علاج کرانا حسین نے دین دی آواز سنی تے زینب نو کہندے نے بھینے دین پیا بلاندا ہے زینب کہندی ہے ویرا جلدی جاؤ تے جا کے اودی گل سنو امام آئے تے دین دی نبض تے ہاتھ رکھیا تے اکھاں چوں ہنجواں دا سیلاب برسات دے مین دی طرح چھم چھم گرن لگ گیا بڑا ڈاڈا بیمار تے کمزور ہو گیا زینب دے سر تے محبت برے ویر نے ہاتھ رکھے فرمایا زینب دین تے بڑا ڈاڈا بیمار ہے زینب کہندی ہے ویرا میرے نانے نے بڑے جتن کیتے نے لہذا جلدی جلدی دین دا علاج کراؤ دوائیاں دا انتظام کرو حسین کہندے نے بھینے اگر دوائیاں نال ٹھیک ہو سکدا ہوندا تے میں ہزاراں لکھاں دوائیاں کٹھیاں کر دیندا لیکن مجبوری اے وے کہ دوائیاں نال انہیں ٹھیک کوئی نہیں آنا زینب کہندی ہے ویرا مینوں کھول کے گل کرو کے کہنا چاہنے ہو حسین کہندے نے بھینے جدوں مریض چوکھا بیمار ہو جائے نا اودے تے دوائیاں اثر نہ کرنا تے پھر انہوں خون دیاں ڈرپاں لانیاں پیندیاں خون دیاں بوتلاں لانیاں پیندیاں لہذا انہوں خون دی لونی سانو قربانی دینی پوے گی زینب کہندی ہے ویرا اے کڑی اوکی گل ہے حج دا موسم آ رہا ہے تسی نبی دے ممبر دے خطیب ہو مصلی دے امام ہو عرفات تے مزدلفہ دے میدانہ دے اندر کھڑے ہو کے تے حاجیاں نو کہو کہ نانے دے دین نو خون دی لوڑے لکھاں لوگ اپنا خون پیش کرنگے امام دیاں اکھاں چوں آنسوں چھم چھم پہ گردن بھین دے کنیاں تے محبت برے ہاتھ رکھ کے فرمایا بھینے مجبوری ہے کہ مریض نو ہر کسے دا خون نہیں لگدا خون اسے دا لگدا ہے جدا گروپ نمبر مریض نال ملدا ہوئے اس دے نال میرا گروپ ملدا ہی تیرا گروپ مل جائے گا علی اکبر دا گروپ مل جائے گا علی اصغر دا گروپ مل جائے گا تیرے اونو محمد تے قاسم دا گروپ مل جائے گا زینب اپنے ویر دی داڑھی چم کے کہندی ہے ویرا اے بچ نہیں سکدے علی اکبر بچ نہیں سکدا علی اصغر زخمی ہون تو بچ نہیں سکدا اونو محمد ٹکڑے ہون تو بچ نہیں سکدا عباس بازو کٹین تو بچ نہیں سکدا آپ نے فرمایا ہاں ہاں بھینے بچ سکدے نہیں لیکن شرط اے وے علی اکبر تے بچ جائے گا لیکن نانے دا دین چلا جائے گا یتیمہ سکینہ یتیم ہون تو بچ جائے گی لیکن نانے دا دین یتیم ہو جائے گا اونو محمد دے ٹکڑے ہون تو بچ جان گے
لیکن نانے دے دین دے ٹکڑے ہو جان گے۔ زینب جلال نال کھڑی ہوئی کہندی ہے ویرا تے پھر سن تو ہی ذرا کہ جس علی دا خون تیریاں رگاں دے اندر ہے اس علی دا خون میریاں رگاں دے اندر ہے۔ اگر تو فاطمہ دا دودھ پیتا ہے تے او دودھ میں بھی پیتا ہے۔ تو محمد دے کنیاں تے چڑھ کے مدینے دیاں گلیاں جھوٹے کھانا رہے ہیں تے میں مصطفیٰ دے گود وچ بہ کے تے مزے لینی نہیں ہاں۔ میں تیرے نال وعدہ کرنی ہاں میں علی اکبر نو چھلنی ہونا تک لواں گی، علی اصغر نو زخمی ہونا ویکھ لواں گی، اونو محمد دے ٹکڑے ویکھ لواں گی، سکینہ یتیم ہوندی ویکھ لواں گی، لیکن میں نانے دا دین یتیم نہیں ہون دیواں گی۔ او نازل جناں دے گھر قرآن ہویا تے جبریل آئے دربان بن کے باپ جناں دا لڑدا رہیا ہر میدان اندر کل ایمان بن کے۔ اوے ماں جناں دی اوے ملکہ جنت ہووے تے نانا جائے عرش تے مہمان بن کے۔ باغ دین دا جد اجڑن لگا آ گئے کربلا وچ مہمان بن گئے۔ فرمایا زینب پھر اساں ایتھے کوئی نہیں رہنا، ایتھوں جاڑو زینب اساں ایتھے پھر کوئی نہیں رہنا، ایتھوں جانا مینوں نانے دا مدینہ چھوڑنا پوے گا۔ جاؤ نا علی اکبر میرے بچے نو تیار کرا دیو، علی اصغر بھی تیار ہو جائے، میری فضہ تے شیریں تے سکینہ اگر تیار ہو جاون تے اور چنگی گل ہے، میرے قاسم نو بھی تیار کر دیو، میرے بچیاں نو تیار کر دیو۔ زینب کہندی ہے میرا تساں ساریاں دی تیاری دا کیا ہے، مینوں تیاری دا نہیں آکھیا۔ حسین کہندے نے بھین تو کے کرنا تیار ہو کے تو نانے دے روزے دے سلام پڑھ دی نمی، تو نانے دی قبر دیاں حاضریاں دے دی نمی۔ زینب کہنی ہے میرا میں نانے دا روزہ چھوڑ سکنی ہاں تیرا سنگ نہ چھوڑ سکنی۔ او تساں صاحب سمجھ دے بیٹھے ہو میں ڈاؤ بھی ایک سوال ہے، حسین دا ٹرنا ضروری ہے پر کیوں ٹر پئی زینب نال؟ او ٹر دیاں اے ویرن کو آیا بھین دے دل وچ خیالے متا ملا بیڑے دانا مارے آونجے نہ رلن ویرن دے بالے۔ اوہی کئی اٹھی اندھیری شام دے وچوں ونج باغ بطول دے گلی کوئی اہو جئی ہوا مخالف ہائی نہ رہی کنی نال نہ کلی، کوئی کلی شام شہر وچ رلی، کوئی کلی کربلا ونج رلی، اور رل دیاں ویکھ کے مالی کو یارو قبر رسول دی ہلی۔ زینب میری بھینے سامان تیار کر دے، بچیاں نو تیار کر تے تھوڑی دیر تسی تیاری کرو، میں جلدی جلدی جا کے نانے دے روزے دے سلام کرو۔ امام عالی مقام گھروں چلن لگے، اے مدینے تو روانگی دا منظر پیا سنانا۔ امام گھروں چلن لگے تے بھین زینب پلو نپ کے کہنی ہے کلیاں ویرا کتھے پیا جانا ہے، میں بھی نال جاواں، میں بھی نانے دے روزے تے آخری سلام تیرے نال مل کے آکھاں گی۔ دوئے چل پے، حسین ویر اگے اگے وے، زینب بھین پچھے پچھے وے، رات ادھی دا پہر اگے دے ادھی پچھے، مدینے والے ستے پینے۔ آپ نے جا کے کنڈی کھولی تے اپنے نانا جان دی قبر ویکھی تے امام عالی مقام جھک کے تے پیرا والے پاسے آئے تے جھک کے اپنے نانے دی قبر نو چم کے فرمایا سلام اے جد
قد امجد اے میرا منہ چومنے والے، مجھے دوش نبوت پہ بٹھا کے گھومنے والے، ذرا نظریں اٹھا کے دیکھ نانا کس کا نورین آیا تیری قبر پہ نانا، تیرا پیارا حسین آیا۔ امام علی مقام امام حسین کہنے نے نانا ذرا ویکھنا کھوڑ نانا ذرا ویکھنا، مینوں کندھیاں تے اٹھا کے مدینے دیاں گلیاں سیر کران والے نال میں وعدہ کرنا اپنا سر نیزے تے چڑھا کے بھی قرآن پڑھاں گا، میرے نانا میرے پیچھے سجدے لمبے کرن والے میں تیرے نال وعدہ کرنا ماں کہ میں بھی سجدے وچ سر کٹاواں گا، اے نانا نانا تیرے کرم کے خزینے کی خیر ہو، میں جا رہا ہوں تیرے مدینے کی خیر ہو، نانا میں جا رہا ہوں چھوڑ کے دلوں کے چین کو، اٹھ کے گلے لگائیے اپنے پیارے حسین کو۔ امام علی مقام اپنے نانا جان دی قبر نو آخری واری بوسا دے کے جوں ہی پیچھے ہٹے نا تے مڑ کے تکیا کہ بھین زینب قبر دی مٹی چاہ کے اپنے دوپٹے نال پئی بندی ہے تے رو کے فرمایا بھینے ایک قبر نی مٹی کیوں پئی رکھنی ہے تے زینب کہندی ہے ویرا مدینے تو چلے دور چلے جاواں گے، پتہ نہیں مڑ کے آنا نصیب ہوئے گا یا نہیں ہوئے گا، میں قبر دی مٹی پہ لینی آ تاکہ جدوں دور نانے دی یاد آئے تے میں مدینے نو یاد کر لوا، میں نانے دی قبر نو یاد کر لوا۔ او ہاتھ جوڑ امام میں نے عرض کی تھی تیرا پیارا حسین ذیشان چلے آؤ، تیرے مہر نبوت تے بین والا ان چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلے آؤ، او سکینہ شہربانو علی اکبر عباس جوان چلے آؤ، اسا مسافراں واپس آنا نہیں، تیرے دین تو ہون قربان چلے تو ہی میں کہنا ماں کہ میرا حسین باغ جنت کا پھول ہے، مل کے بولو میرا حسین باغ جنت کا پھول ہے، او حیدر کی اس میں جان ہے، حیدر کی اس میں جان ہے، خون بطول ہے، مل کے میرا حسین باغ، مل کے بولو میرا حسین باغ جنت کا پھول ہے، اور جس کے لیے یزید نے، جس کے لیے یزید نے اتنے جتن کیے، وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے، وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے۔